پیدا تے تاں تھی دے جڑیاں کلمہ پڑھے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایہو جیاں کلمہ پڑھ جدے تے خدا بھی راضی ہوئے تے خدا دا مصطفیٰ بھی راضی ہوئے تے جی میں کاری صاحب پہ پڑھ دے ہاں یا مسیح واندی کر یا والرب مسیح گول کے دکھا اللہ مسجد چ نہیں ملدا اللہ فرمیندے جے میں کو گولن چاہندی فدخلی فی عبادی اللہ اچھا سبحان اللہ صرف 5 منٹ بس میں اپنا ٹائم والا اپنے انشاءاللہ خطیب اعظم پاکستان خطیب عرب و عجم جے کو دنیا سن دی ہے صرف پاکستان نہیں سندا انشاءاللہ ہاں ٹھرے سن اللہ اچھا سبحان اللہ انسان کامیاب ہوندے جڑا آپس وچ محبت کریندا ہوئے اللہ فرماندا ہے بندیا جے جنت حاصل کرنا چاہندا ہے فدخلی فی عبادی میرے بندے نال محبت تو کر وادخلی جنتی والجنت وارث میں تے کو بڑا انسان وہ کامیاب ہے جنہ دل صاف ہو وہ پڑھے کلمہ دل وچ بغض رے دل بےمان دا کیا فائدہ جند اندار دا مر انسان ونے او سکھڑی جان دا کیا فائدہ او کھڑا درتے ہوئے کر چور چوری یہ دربان دا کیا فائدہ جڑی ذکر حضور رچ بولے نا بدبخت زبان کیا فائدہ کیا بات کیا زبان جو ہاسی پکی گا جڑی حضور دے ذکر وچ بولدی ہوئے پکی گا ساری زبان پنچایت وچ بولے ساری زبان تھانے وچ بولے ساری زبان کوٹ تے کچہری وچ بولے کہ فائدے دیئے جی زبان جڑی ذکر مصطفیٰ وچ نہ بولے نعرہ تکبیر نعرہ رسالت